تسیں دکاندار او، تسیں دسو گاہک نوں۔ تے اسیں وچ پا کے دینی آ، توں ای پواؤنی آ جی۔ نہیں، توں ای دسنا وا بئی کنے کپ ایہدے چ پے جاندے آ۔ او بھاجی، ایہدے چ 10 کپ پے جانے، میں تہانوں دس تے رہیا۔ ایہنوں کھولو تے سہی اتوں۔ ایہہ دیکھو، ایہہ شیشہ ایہدے وچ جیہڑا نا، اگر تڑک وی جاندا کتے، ایہہ شیشہ وی چینج ہو جاندا ایہدا۔ تے جے ایہہ گاہے بگاہے گرمیاں جدوں آؤندیاں، شکنجوی وی وچ پے سکدی؟ شکنجوی۔ ایہہ ٹھنڈا تتا ہوندا بھائی، ٹھنڈی چیز پائیں گا ٹھنڈی رہے گی، گرم پائیں گا گرم رہے گی۔ شیشہ ایہدا کوالٹی اک نمبر آ بھاجی، ایہہ دیکھ لو۔ تے ایہدے نال کوئی سر سُر وی بندہ واہ سکدا؟ شیشے نال۔ ویسے مینوں آپ دس بئی ایہہ مونہہ ہیگا شیشے والا؟ تے کسے نوں وی نہیں پچھدا بندہ بئی میں وال واہ لواں، دیکھیں ذرا شیشہ پھڑیں۔ توں کاکا سر واہیں وی نہ، توں تاں کنگھا پھڑ کے ایتھے لکیراں پا لینیاں۔ اوہ لگدا ای لگنا زیبرا کراسنگ لگی اے۔ لکیراں پا لینیاں۔ ایہہ صحیح اے بھائی۔ ایہہ کر دئیے؟ ٹھیک اے، ایہہ کر دینے جی۔ ٹھیک اے۔ تے چمچ کٹلری سیٹ ہوندا بھائی اک اوہ۔ اک تے سٹیل دا ہوندا، اک دوسرا ہوندا۔ نہیں نہیں، سٹیل دا یا ہووے پلاسٹک دا ہووے۔ بچے تہاڈے شرارتی ہیگے، سٹیل دے ای لے لو تسیں۔ سٹیل دا دے دیو، تہانوں میرے بچیاں دا کی پتہ بئی شرارتی نہیں شرارتی۔ جدھر کڑی ویاہن لگا، کنے لوک آ، اوس حساب نال میں چمچے دیواں۔ اوہناں دا تہانوں کی آ پتہ وا بئی اوہ کنے بندے آ یا کس حساب دے آ۔ یار، منڈے نے گرائی واٹر پینا اے تے نا دوائی کھانی۔ ایڈے چھوٹے چمچے کیہڑے ہوندے آ؟ اگے تسیں گھٹ سالن والیاں منگ رہے سی نا کولیاں، میں اوس حساب نال چمچے دے رہیا۔ یار، چمچے کچھ چڑھے تے سہی چمچے دے اتے، آ کی اوہنے اکھ کی پا لیا ایہدے چ؟ چمچے تے قرضہ چڑھ جاوے یا کی چڑھ جاوے چمچے تے؟ آ گڑ گڑ مٹی تے چڑھی چمچے تے، ہور کی چڑھ؟ تن جوڑ کے کھاوے ہویاں کر کے چول۔ چلو، پورا سیٹ وی دے دینے تہانوں۔ آہ لو فیر وڈے لے لو۔ ایہہ لو، ایہہ لے لو چمچے۔ او بھائی، ٹیبل سپون دی میں گل کر رہیا واں۔ اوہ جیہڑے چھوٹے چمچ کھان والے ہوندے۔ چاول، تے کھیر۔ کانٹے۔ تے ایہہ چیزاں تہاڈے ول پکدیاں؟ کیوں، کی گل اے جی؟ اسیں جنگلاں چ رہنے آں؟ بھائی، اوہ ٹیبل سپون چاہیدے آ۔ یار، آہ سارا کجھ تینوں وکھایا، تینوں سپون نہیں آیا؟ توں آرام نال ایتھے سپون نال بہہ جا، تینوں اوہ وی دکھا دینے آں۔ یار، میں کہندا تسیں نا شاپ کڈی وڈی نا۔ لے آؤ اوہناں نوں نال، جنہاں نے اپنا بھابی ہوراں نوں لے آؤ، چلو نال، ایتھے ویکھ لین سامان سارا۔ لے آواں گے۔ تسیں نا مینوں دکھاؤ، تھلے نا پلاسٹک دے ڈنر سیٹ وی دکھاؤ۔ اوہ وی دکھانے، ایہہ کر دئیے سارے؟ ہاں، ایہہ کر دیو جی، جوسر۔ رکھو تے سہی ایہناں نوں۔ سلمان، ایہہ سارا کر کے نا تے ایہناں دا بل شل بناؤ، آ جاؤ تھلے۔ چلو۔ تیریاں گلاں چ نا میری سوٹی اتے رہ گئی اے۔ چل آہ پھڑ لینے آں۔ بھائی، سوٹی توں بغیر ٹردے نہیں، تہاڈی تاں وکھری طبیعت اے۔ کچھ گاہک ایسے آ جاندے نا، سوٹی بہت ضروری اے۔ ایہہ بھاجی ڈنر سیٹ دی پلیٹاں نیں، کولیاں نیں، ڈونگھیاں، چولاں والیاں ساریاں۔